بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم، صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. دعائے وارث کائنات ور ٹرے قبول فرماوے، بانیان دا پر خلوص تمام بارہواں بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرماوے، مومن مومنات جو بیمار ان مالک شفا دے وے، مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے، بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے، بادشاہ دا ظہور ہوئے، میری سین دا گھر وسے، تھوڑیاں ساری اکھیں دیکھن، جتنے ذاکر ممبر پاک تے بیٹھن مالک انہاں کو عرشاں دے رنگ لاوے، مالک انہاں دیاں زندگیاں دراز فرماوے، مالک انہاں کو بہت زیادہ بخت والا ذاکر بناوے، صدقہ امام حسین دے بچڑاں دا مومناں دے بچڑے جیندے رہن. صلوات پڑھو، میں ذکر پاک شروع کراں. بابا آؤ بھائی، 2016 جون ہزارے مجلس ہوسی عابد حسین کو، انشاءاللہ ضرور حاضری نوکری ہوسی. صلوات سارے پڑھ سو بابا. اے میمت اینن عرب دے اندر دین کو چار رنگ لایا ہے، میمت اینن عرب دے اندر دین کو چار رنگ لایا ہے، تھوڑے تھوڑے لایا ہے، بٹڑے جیون سبستے آباد ہو. ایک سلوات رل کے پڑھ لو بابا.
اللہ ماما تک عرشاں دے رنگ لاوے، والدین دے سائے قائم دائم ہومنے، بھراواں دے جوڑ سلامت ہومنے، اللہ پاک توالے جملہ مرحومین دے درجات بلند کرے، این آستانے کو اللہ تا قائم قائم آباد و شاد فرماوے، پوری وسطی وسطی راوے۔ صلوات اونچی پڑھو سارے بابا، تھوڑا آواز کھول بچہ، سونا سونا وے سونا، پیاں کربل دی سرحد تے کھڑ کے کیتی ام المصائب کلام تکمیل تہڈی دا آخری پرچا پئی وندیاں کمیل تہڈی دا آخری پرچا پئی وندیاں بسم اللہ کرا بزرگاں دا آستان ہے بابا بندے روشن تے صحیح تکمیل تہڈی دا آخری پرچا ورشن دے رنگ لاوے منتظر لکھ دفعہ بابا میں لکھ پڑا میں کوئی تھکنا لگا کہڑا
تکمیل تحدید آخری پرچا بئی بہنیا دیوار سب رکھ دیا پرانے ماتا میں بزرگ پڑ گیا میری ماں تو سنے
کراہی آو راہی آ او اتلا دے سن تیری مر گئی غریب غریبے